تینوں ایتھے نہیں ماراں گا۔ میں تینوں ایہو جہی موت ماراں گا کہ تیری موت ساری دنیا لئی۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ یوسف خان دی بطور ہیرو بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں۔ اس فلم دا نام ہے شیرباز خان۔ 21 اکتوبر 1988 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم شیرباز خان۔ اس فلم دا جیہڑا موضوع ہے، نشے اتے اس فلم نوں بنایا گیا ہے، آئس اتے اس فلم نوں بنایا گیا ہے۔ اس فلم دے اداکار ہن یوسف خان۔ جیہدے نال توں معاشرے دیاں معصوم زندگیاں۔ تے یوسف خان نے اس فلم دے اندر ٹائٹل رول شیرباز خان دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک سابقہ فوجی ہوندا ہے۔ کویتا۔ چیف، اگر اوہنے انکار کر دتا؟ کویتا نے اس فلم دے اندر شعلہ دا کردار ادا کیتا ہے، جس دا نام سلمیٰ ہوندا ہے اور اوہ CID inspector ہوندی ہے اور شعلہ بن کے اس گروہ دے اندر شامل ہوندی ہے جیہڑا آئس دا کاروبار کردا ہے۔ آصف خان۔ توں ایتھے کس طرح آئی ہیں؟ ہالے توں چلی جا۔ آصف خان نے اس فلم دے اندر جو دا کردار ادا کیتا ہے، جیہڑا اس گروہ دا رکن ہوندا ہے جیہڑا یونیورسٹیاں چ، کالجاں چ آئس سپلائی کردا ہے۔ سونیا۔ دے دے، میں اوہدے بغیر زندہ نہیں رہ سکدی، میں اوہدے بغیر زندہ نہیں رہ سکدی۔ سونیا نے اس فلم دے اندر نعیمہ دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ شیرباز خان دی بھین ہوندی ہے اور اوہنوں بابر یونیورسٹی دے اندر نشے تے لگا دیندا ہے۔ بابر۔ جینا، ایہدی دوائی ایہنوں۔ جیہڑا یونیورسٹیاں تے کالجاں آئس سپلائی کردا ہے اور اوہ مختلف لوکاں نوں اس نشے تے لگاندا ہے۔ ظہیر شاہ۔ ایس لئی کہ توں راشد دا قاتل۔ ظہیر شاہ نے اس فلم دے اندر بونی دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ آئس دا بہت وڈا سپلائر ہوندا ہے۔ غفور بٹ۔ پیچھے مڑ کر مت دیکھ، آگے کی فکر کر۔ عبدالغفور بٹ نے اس فلم دے اندر سیکنڈ ہیرو دا کردار ادا کیتا ہے اور اوہ اس فلم دا فلم ساز وی ہے۔ نغمہ۔ ماننے کا کیا بات ہے، ہم ابھی خانم کو بلاتا ہے اپنے۔ نغمہ نے اس فلم دے اندر عبدالغفور دی ماں دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ پہاڑاں وچ رہندی ہے۔ منیزہ شیخ۔ جانے دو اسے ماں، مت روکو۔ منیزہ شیخ دا اس فلم دے اندر نام خانم ہوندا ہے اور اوہ گل خان، عبدالغفور دی بھین اور نغمہ دی دھی ہوندی ہے۔ رسیلا۔ وہ جیپ کو تم بھول جاؤ، وہ تو ٹھنڈے پانی میں غسل کرتا ہے۔ رسیلا نے اس فلم دے اندر کامیڈی کیتی ہے، تھوڑے بہت سین ہونے اک دو دے، اس توں بعد اوہ غائب رہیا وے۔ میں تینوں وی دینا ہے۔ ہر اس ہیروئن فروش نوں میری گولی کھانی پئے گی، جیہڑا میری اس فلم دے ہدایتکار ہن حسن عسکری۔ اس فلم تے سرمایہ کاری کیتی ہے عبدالغفور نے، جیہڑا کہ اس فلم the second hero وی ہے۔ اس فلم نوں لکھیا ہے سید نور نے تے ایہدا میوزک دتا ہے وجاہت عطرے نے۔ ایہدے کیمرہ مین اظہر برکی تے ایہدے گلوکار نور جہان تے انور رفیع۔ جیسے کہ میں تہانوں پہلے دسیا ہے کہ یوسف خان نے اس فلم the title role وی ادا کیتا ہے اور اک سابقہ فوجی ہوندا ہے۔ نعیمہ جیہڑی اوہدی بھین ہوندی ہے سونیا، اوہ اک یونیورسٹی دے اندر پڑھ رہی ہوندی ہے۔ اوہ یونیورسٹی دا سٹوڈنٹ بابر ہوندا ہے اور بابر اوہنوں آئس دے نشے تے لگا دیندا ہے، کیونکہ اک دفعہ سونیا، نعیمہ نے اوہدی بے عزتی کیتی ہوندی ہے، جس دا انتقام لین واسطے اوہ اپنی اک ساتھی دے ذریعے نعیمہ نوں اس نشے تے لگا دیندا ہے۔ اور اس نشے دی لت وچ پے کے نعیمہ فوت ہو جاندی ہے۔ اور شیرباز خان نوں جدوں پتہ چلدا ہے، اوہ آندا ہے اور نعیمہ مرن توں پہلے اوہنوں دسدی ہے کہ راشد جیہڑا بابر ہوندا ہے، اوہنے اس نشے تے لایا۔ اوہ جاندا ہے اور جا کے بابر نوں مار دیندا ہے۔ اس گروہ دا پتہ پچھدا ہے جیہڑا یونیورسٹیاں تے کالجاں چ، سکولاں چ آئس سپلائی کر رہیا ہے۔ تے اوہنوں پتہ چلدا ہے کہ ایتھوں بہت دور پہاڑاں دے اندر ایہہ سارا نظام ہو رہیا ہے۔ اوہ اوہناں لوکاں دی تلاش وچ جاندا ہے۔ ظاہر شاہ نے اس فلم دے اندر بونی دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اس سارے مال دا سپلائر ہوندا ہے اور یونیورسٹیاں، کالجاں دے اندر اوہ مال سپلائی کردا ہے۔ اور شیرباز خان جیہڑا ہوندا ہے، اوہدے تلاش وچ اوہ پہاڑاں چ جاندا ہے۔ اوتھے اوہدی ملاقات گل خان دے نال ہوندی ہے۔ گل خان دا کردار عبدالغفور نے ادا کیتا ہے، جیہڑا کہ اس فلم دا فلم ساز وی ہے۔ نغمہ نے اس فلم دے اندر عبدالغفور دی ماں دا کردار ادا کیتا ہے۔ اوہدی دھی منزہ شیخ ہوندی ہے اور ہر فلم دی طرح گل خان اوہنوں اپنے گھر لے کے جاندا ہے۔ اوہدی ماں اوہدی ماں بن جاندی ہے، اوہدی بھین اوہدی بھین بن جاندی ہے۔ اور اس طرح کر کے اوتھے اوہ رہنا شروع کر دیندا ہے۔ اور جدوں اوتھوں جانے دا فیصلہ کردا ہے تے جیہڑا بونی ہوندا ہے، اوہ گھر تے حملہ کردا ہے اور اس حملے دے دوران جیہڑی خانم ہوندی ہے، اوہ وی ہلاک ہو جاندی ہے اور نغمہ وی ہلاک ہو جاندی ہے۔ افضال احمد نے اس فلم دے اندر چیف دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اس گروہ دا سرغنہ ہوندا ہے۔ اوہدی اک دھی وی ہوندی ہے، جیہڑی کہ اوہدے سارے اس دھندیاں توں لا علم ہوندی ہے۔ جیسا کہ میں تہانوں پہلے دسیا، جیہڑی کویتا ہے، اوہدا نام شعلہ ہوندا ہے اور شعلہ جیہڑی ہوندی ہے، اوہ وی اس گروہ دے اندر شامل ہو جاندی ہے۔ اور بیسک جیہڑا ہوندا ہے، اوہ سی I D inspector ہوندی ہے اور اس گروہ دی تلاش وچ اس ٹھکانے تک پہنچنا چاہندی ہے جتھے سارا کاروبار ہوندا ہے، جتھوں ساری آئس سپلائی ہوندی ہے۔ اور آصف خان نے اس فلم دے اندر جو دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اس گروہ دا سرگرم رکن ہوندا ہے، جیہڑا ایہہ سارے معاملات کر رہیا ہوندا ہے۔ اور اوہ چیف افضال احمد دا وی سمجھ لے کہ خاص کارکن ہوندا ہے۔ شعلہ جاندی ہے اور جا کے اوہناں گروہ تے وی شامل ہو جاندی ہے اور بہت سارے ایسے رازاں توں پردہ چاندی ہے۔ ایدھر جیہڑا گل خان ہوندا ہے، اوہ وی اپنے ستائے لوگاں دا گروہ بنا لیندا ہے۔ شہباز جیہڑا ہوندا ہے، اوہ وی اس قاتل دی تلاش چ ہوندا ہے، اوہناں لوکاں دی تلاش وچ ہوندا ہے۔ آخر کار شہباز نوں پتہ چلدا ہے کہ ایہہ جیہڑی ساری گیم ہے، اس دے پچھے حشمت اللہ وے۔ تے حشمت اللہ جیہڑا ہوندا ہے، افضال احمد ہوندا ہے، اور افضال احمد اس گروہ دا چیف ہوندا ہے، اوہدی اک دھی ہوندی ہے۔ تے شہباز خان جیہڑا ہوندا ہے، اوہ اوہدی دھی نوں اغوا کرا کے پہاڑاں چ لے آندا ہے اور اوہنوں دسدا ہے کہ اوہدے پیو دے کالے کرتوت کیون، پر اوہدی دھی نہیں مندی۔ اس طرح کر کے اوہ اس گروہ تے حملہ کردے نیں اور اس حملے دے دوران اک نقاب پوش سامنے آندا ہے اور بہت سارے بندیاں نوں قتل کردا ہے۔ اور اوہ جدوں بہت سارے بندیاں نوں قتل کردا ہے تے شہباز خان اوہنوں پکڑدا ہے اور پکڑ کے ایہہ راز کھلدا ہے کہ اوہ جیہڑا نقاب پوش سی، اوہ کویتا سی۔ اور کویتا ایتھے اپنا تعارف کراندی ہے کہ اوہ سی I D inspector Salma وے اور اسے گروہ دی تلاش وچ اس گروہ شامل ہوئی سی۔ اور گل خان جیہڑا ہوندا ہے، اوہنوں اغوا کر لتا جاندا ہے اور اغوا کر کے اوہنوں شہباز خان دا پتہ پچھیا جاندا ہے۔ ایتھے آ کے کہانی کوئی روایتی قسم دی ہو گئی ہے۔ گل خان اتھوں فرار ہون دی کوشش کردا ہے اور فرار ہو کے دوبارہ پکڑیا جاندا ہے اور اک کتے سودا بازی کردے ہیں۔ چیف کہندا ہے کہ شعلہ دی ڈیوٹی لگاندا ہے کہ توں جا اور جا کے شہباز خان نوں قائل کر کہ اوہ ساڈے نال سودا بازی کرے۔ اوہ جاندی ہے اور جا کے شہباز خان نوں قائل کردی ہے۔ اور شہباز خان اوتھے آندا ہے اور اوہناں دی آپس وچ ٹکراؤ ہوندا ہے اور اک روایتی قسم دا گانا ہوندا ہے اور جیہڑا شہباز خان ہوندا ہے، اوہ ساریاں نوں مار دیندا ہے۔ گل خان وی مر جاندا ہے، نغمہ وی مر جاندی ہے، اوہدی جیہڑی دھی منزہ شیخ ہوندا ہے، اوہ وی مر جاندی ہے۔ تے جیہڑا شہباز خان ہوندا ہے، اوہ چیف نوں وی قتل کر دیندا ہے۔ جیہڑی کویتا ہوندی ہے، کویتا بچ جاندی ہے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔